امام گھر آئے نے اوے جدو ماں دے مکانہ چ داخل ہوئے نہیں سامنے ثانیہ زہرا سجدہ زینب سلام اللہ علیہ ہاں مجہود نہیں جدو ویر دا چہرہ پریشانی والا ویکھیا اے میرے بھائی کیوں پریشان ہوں چہرے تے غم محسوس ہو رہی ہے اے میرے بھائی کیڑے غم نے کیڑی گل نے پریشان کیتا ہے میرے امام نے فرمایا نہیں بہنا اسلام بیمار ہو گیا ہے نہیں بہنا اسلام بیمار ہو گیا ہے انہوں خون دی لوڑ پہ گئی ہے نہیں بہنا میری دوستی اسلام نہ لئی جس گود کے اندر اسلام پلیا ہے اسے گود کے اندر حسین پلیا ہے اسلام بھی نبی دی اگوش وچوں پروان چڑھی ہے میں بھی رسول دی اگوش وچوں پروان چڑھیاں میری تے اسلام دی دوستی ہو گئی ہے جدو یار بیمار ہو جان خون دی لوڑ پہ جائے یاراں نو غم لاگے کو ہو جاندا ہے یاراں دے خون رل جان دریگ نہیں کر دے نی میری بہنا میرا اسلام نال خون رل گیا ہے میرا خون رل گیا ہے نی بہنا میرے علی اکبر دا خون رل گیا ہے اونوں محمد نی میری بہنا میرے ویر ابو بکر عمر عثمان عباس دا خون رل گیا ہے میرا خون رل گیا ہے میرے ویر حسن دے پتر قاسم دا خون رل گیا ہے نی بہنا اجازت دے میں اپنا تے پترا پراواں دا خون دے کے میں اسلام نو زندہ باد کر دیاں گا نی بہنا بس میری کوئی شرط ہے نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پویں چوکج حسین دی پر نانے دا زندہ اسلام رہ جائے جناب سجدہ زینب آندیاں نہیں اے بھائی جان میری بھی ایک تمنا ہے اے میری بھی کارزو وے نہیں بہنا حسین نو کسے نویں امتحان وچ نہ ڈالی اوفے جو بڑے خط آئے نے بڑے قاصد آئے نے نہیں بہنا ہن کسی نئی ازمائش وچ نہ ڈالی میری بہن بول تیری تمنا کی ہے آرزو کی ہے اوے لوگو سجدہ زینب آندیاں نے وے ویرا اسلام نو پروان چڑھان وچ اد تیرا ہوے گا اد میرا ہوے گا نی بہنا او کیویں ویرا جتے تیرے پتر جان گے اوتے تیری بہن زینب دے پتر بھی جان گے وے ویرا جتے تیری علی اکبر دا خون ڈلے گا اوتے میرے آن دا خون ڈلے گا وے پترا وے میرے ویرا جتے علی اصغر دا خون جائے گا اوتے میرے چھوٹے محمد دا خون بھی جائے گا وے ویرا جو تیری رضا ہے او میری رضا ہے ویرا جو تیری تمنا ہے او میری تمنا ہے ویرا جو تیرا مشن ہے او میرا مشن ہے یہی تمنا ہے اس دنیا میں کوئی کام کر جائے اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جائے حضرات میرے امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے آکھیا نہیں بہنا
اج تیاری کر لو، اج ساڈا مدینے آخری دن ہے، اج رات ساڈی آخری ہے۔ بہنا اے ماں دا مکان چھٹ جانا، نانے دا مزار چھٹ جانا، ماں دا مزار چھٹ جانا، بھائی حسن کو دور ہو جانا۔ میرے امام غمزدہ بھی، میرے امام نے فرمایا صرف سگرا ایتھے رہے گی، باقی سارے نال چلن گے۔ اج رات نو آخری مرتبہ نانا جان دے مزار تے والدہ دے مزار تے بھائی جان دے مزار تے حاضری دے کے صبح سب کچھ تیاری کر جانی۔ شام پہ گئیاں، رات پئی، شاہ پڑھ کے واپس آئے۔ مدینے دے لوکاں نے بڑا منع کیتا، لیکن امام نے فرمایا میرا ٹل فیصلہ ہے، میں کوفے جا رہا ہوں۔ امام گھر آئے نے فرمایا چلو سیدہ زینب نانا جان دے مزار تے حاضری دئیے۔ سارا کنبا قبیلہ نہا لے لیا۔ اوے لوگو میرا امام چلے آئے، نانا دے دربار حاضری دیتی۔ اے نانا جی ویکھو کیڑا حسین آیا جنوں تسی کنیاں دے بٹھا گئی مدینے دیاں گلیاں دی سیر کراندے سو، اج حسین مدینہ چھڑدا نظر آ رہی ہے۔ اوے نانے دے مزار تے حاضری غم دا عالم ہے۔ اوے میرا امام نانے دے دربار حاضری دے کے جنت البقیع وچ گئے نہیں، ماں دے دربار تے پہنچے۔ اے ماں دیکھو تہاڈا حسین آیا، میرا سلام قبول کریا جی۔ سیدہ زینب ماں دی قبر تے جفا مار لیا۔ او جفا مار کے ماں دی قبر اُتے بی بی پاک زینب کرلان لگی۔ اٹھ کے دیو پیار منو اما تیری تھی مدینے جا۔ اے میری ماں تیری تھی اج جا رہی ہے، 40 کچاوے لے کے چلی ہے۔ او تیاں والے ہو جدوں تیاں نو ودیا کریے او دا ماں باپ دے دلاں دے بن آوندی ہے، او تیاں غم زدہ ہو جاندیاں نے۔ اوے لوگو اپنیاں دیاں دے غم وچ نڈھال ہون والیو ذرا سجدہ زینب دی اس روانگی دا خیال کریا جے۔ سجدہ زینب آندیاں نے ماں 40 کچاوے لے کے چلیا، پتہ نہیں کل جدو کربلا جو واپس آواں گی پتہ نہیں حسین کچاوے تے ہووے کہ نہ ہووے، علی اکبر سواری تے ہووے کہ نہ ہووے، اونا محمد ہون کہ نہ ہون۔ اوے لوکو میرا امام ماں دے مزار تے حاضر نہیں۔ رات گزر گئی، فجر دا ٹائم ہو گیا، امام فرمایا چلو، سارا قبیلہ واپس آیا۔ حضرات اے غم دی داستان میرے بس دی بات نہیں، انہوں مکمل طور تے بیان کر سکاں۔ جناب علی اکبر نو حکم ہویا اذان پڑھ فجر دی، علی اکبر اذان پڑھی۔ سیدہ زینب گھر وچ پتہ کی آندیاں نے، سگرا اے اذان سنیاں کون پہ دیندا ہے؟ پھپھو روز ویر علی اکبر دیندا ہے، اج بھی علی اکبر دے رہا ہے۔ فرمایا پھر ذرا کن لا کے اذان سن لے، اگوں پتہ نہیں تینوں علی اکبر دی آواز سگرا تو ایتھے رہنا، اسی سارے کوفے جا رہے ہیں۔ پھپھو میں نہیں جاواں گی، فرمایا نہیں تیرے بابے دا فیصلہ ہے۔ داستان بڑی طویل ہے۔ نماز تو بعد امام نے خطبہ دیتا، لوکاں بڑا اصرار کیتا نہ جاؤ۔ امام نے فرمایا نہیں، مجھے جانا پڑے گا، عظمت اسلام کی خاطر مجھے جانا پڑے گا، خدمت قرآن کی خاطر نہیں جاتا تو حیدر کے گھر کی آن جاتی ہے، تمہارا دین میری
غیرت ایمان جاتی ہے. میں یہی چاہتا ہوں کہ دنیا میں وفا کا نام رکھ جائے، میرا کچھ رکھے یا نہ رکھے خدا کا نام رہ جائے.